بیٹی رحمت ہے، بیٹا نعمت ہے، بیٹی رحمت ہے۔ ججن بیٹا آسی اللہ نعمت دے سی، پر وہ پوچھنا ہی ہے جو دس ای نعمت دا شکر کیا ادا کیتے۔ ججن بیٹی آسی اللہ نے پوچھنا کہیں نہیں، بلکہ بیٹی آمن نال اللہ کوئی کرم دے خزانے دے بھی ضرور عطا فرما دے سی۔ اور زیبا کار دوستو، میرے آقا کریم علیہ السلام دی حدیث سرکار فرمائے اللہ جڑے بندے کو بیٹیاں دے وے، آپ نا سبحان اللہ، تو بیٹیاں عطا کرے تے انہاں دی اچھی تربیت کرے، اچھا خیال کرے، اچھی جات تے رشتہ کرے، انہاں دا بالکل حساب خوبصورت کرے۔ سرکار فرمائے قیامت والے دہاڑے یہ تو بیٹیاں دی تربیت، اچھی دیکھ بھال، انہاں دی محبت قیامت والے دہاڑے کو پاک کو جہنم کو بچا کے جنت وچ گھندے سی۔ اے محبت، اے تربیت، اے پیار، اے خیال، اے جہنم کو بچا کے جنت وچ گھندے سی۔ سرکار فرمایا وہ دو بیٹیاں جہنم دے کو دیوار بنوے سن، اللہ دی بارگاہ وچ عرض کرے سن اللہ اے ساڈا ابا اے مہربانی کر، اپنا سبحان اللہ۔ تزیبہ کار دوستو، میرے آقا کریم دیاں ساریاں بیٹیاں، حضور دی پہلی صاحبزادی جڑے ویلے پیدا ہوئی ہے نا سیدہ زینب رضی اللہ تعالی عنہا، تے نوکرانی حضور دی بارگاہ وچ آئیے تے حضور مسجد نبوی وچ یا اپنے کئی مقام تے جلوہ گر ہن تے سیدہ خدیجۃ الکبریٰ، اپنا سبحان اللہ، بی بی دے مقام تو صدقے، ایدی عظمت تو صدقے، ایدے مقدر تو صدقے، اے ایدہ نصیب ایسا ہے چاہے 25 سال اللہ دے نبی دے حرم وچ گزارن اور اس انداز کہ میرے مصطفیٰ نے خدیجۃ الکبریٰ دی موجودگی وچ دوجا نکاح نہیں فرمایا۔ 25 سال اس بی بی نے اللہ دے محبوب خدمت حق ادا کیتے، اور سرکار فرمیندے نا میں جو اعلان نبوت کیتے لوگاں نے ستایا ہے، میرا دل رنجیدہ تھا ہے، میں گھر واپس آیا خدیجہ دا انداز ہی ایسا ہا میں کو سارے درد ہی بھول ویندے، اور اللہ نے اعزاز عطا فرمائے۔ جناب والا کیا اعزاز ہے؟ جندا نواسا حسن ہوئے، جندا نواسا حسین ہوئے، جندی بیٹی سیدہ فاطمہ الزہرا ہوئے۔ اللہ اللہ جناب والا پہلی صاحبزادی سیدہ زینب رضی اللہ تعالی عنہ اما خدیجۃ الکبریٰ دے اکھاں وچوں آنسو نہیں رک دے، خوبصورتی دا عالم بھی بڑا بہترین جناب والا، تے بی بی حضور دی بارگاہ دے اندر آئیے، سرکار دی نگاہ پئی نوکرانی تے بی بی آتی ہے، افسوس افسوس، سرکار فرمائے بی بی کیڑی شے دا افسوس ہے؟ جواب نہیں دیتا، انہیں بالیوں جملہ آلائے، سرکار نے بال ارشاد فرمائے بی بی دس کیڑی شے دا؟ سیدہ خدیجۃ الکبریٰ پریشان ہیں جو اللہ پتہ نہیں کیا بندی ہے، عرب دا دستور بچیاں نو زندہ دفن کر دینن، زندہ درگور کر دینن، پتہ نہیں کیا بن سی، حسینہ اتنا تے جناب والا خوبصورتی اتنا، اما دے اکھاں وچوں نیر نہیں رکدے جناب والا۔ تیجی مرتبہ بی بی نے جڑے ویلے جملہ ہلایا ہے تے آدھی ہے سونے محمد اللہ نے تانوں بیٹی عطا فرمائی ہے۔ سرکار کھڑے ہو گئے پر میں نے اللہ اکبر لایا، میں ان کی زیارت کرنا جانا۔ میرے آقا کریم علیہ السلام نے سارا انداز ہی بدل دیتا ہے جناب والا۔ مدینے دے اندر جناب والا میرے آقا دی بیٹی اور کربلا